ذوق شوق نال محبت نال الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا راحة العاشقين وعدے دے مطابق جناب نو اج دی اس محفل شریف دے اندر صرف ذکر اہل بیت سناواں گا۔ باقی نویاں تھاواں دے نویں تھان تے جان دا اتفاق ہوئے تے اتھے پھر ساریاں گلاں دی وضاحت نال کرنی پینی تے اے تے پھر اپنا گھر ہے۔ جمعہ شریف تے بقیہ گلاں دی وضاحت ہوندی رہندی ہے۔ تاں سجے کھبے جان تو بغیر جناب نو ذکر اہل بیت و فضائل اہل بیت اس واسطے کہ ایسا سنیاں دا عقیدہ ہے۔ بزرگ فرماؤندے نے فرمایا ہے سنی دو قسم دے ہوندے نے۔ اج کل ہر شے دو قسم دی ہے، ایک نقلی ہوندی ہے ایک اصلی ہوندی ہے۔ نقلی سنی وہ ہوندے نے جنہاں نے صرف سنیت دا لیبل لایا ہے، لیکن سنیاں والے انہاں دے اندر نہ عقائد نے نہ سنیاں والے کم نے۔ ادھر میرے ال توجہ رکھو، وہ جیڑی شاید خالی لیبل لگیا ہوئے وہ باویں جس زمانے چ ہوئے جتھے مرضی بیٹھا ہوئے، باویں کسی اللہ دے ولی دی صحبت وچ بیٹھا ہوئے، جب تک انہیں حقیقت نو اندروں قبول نہیں کرنا وہ کبھی اصلی نہیں بن سکتا۔ اور الحمدللہ ساڈے بزرگاں نے سانو سنیت والے اصلی عقائد بیان فرمائے، نقلی نہیں، صرف لیبل والے نہیں، اصلی عقائد۔ وہ اصلی عقائد دے مطابق اساں لوگاں واسطے باویں جہان وچ کوئی مرضی جو کرے، اساں لوگاں واسطے مرثیہ خانی رونا روانا کربلا دیاں روایتاں او جنہاں دی کوئی دلیل نہیں، کوئی ثبوت نہیں، نہ سر ہے نہ پیر ہے، ایسیاں من گھڑت روایتاں بیان کر کے تے قوم دے عقائد نو مزید خراب کرنا، صرف اس واسطے کہ رونا آوے۔ میرے اعلی حضرت عظیم البرکت نے فرمایا حرام ہے، ناجائز ہے۔ اور اعلی حضرت نے اپنی گل نہیں کی تھی، پیچھے امام غزالی دے حوالے نال کی تھی۔
اور امام غزالی او امام او ذات ہے کہ جدے اتے فخر سید الانبیاء نے فرمایا موسیٰ تھوڑی قوم وچ کوئی ساڈے غزالی ورگا بھی ہے او ذات امام غزالی دے حوالے نال فرمایا من گھڑت کسے روایتاں وہ چند روایتاں جڑیاں نے مثلاً اب مسلم بن نکیل دے بچیاں والا قصہ بیان کیتا جاتا یہ تو شیعہ دیاں کتاباں وچ بھی لکھیا کھڑا ہے جھوٹا ہے لیکن اپنے سنی بیان کیتی جاندے نے ٹھیک ہے امام قاسم سرکار دی شادی والی جڑی وہ روایت بیان کرتے ہیں میں آخیا مت مریسن دی بھی کوئی حد ہوندی ہے وہ میدان جنگ سی یا میرج ہال سی گل تو سوچنے والی ہے بھائی اوتھے اہل بیت اطہار شادیاں کرن گئے سن یا جنگ لڑن گئے سن اور امام حسین سرکار گھوڑے تے بیٹھے تے گھوڑے نو ٹورن لگے تے گھوڑا ٹرے نہ تے آپ نے سجے ویکھیا تے کھبے ویکھیا تے جناب علی اوپر پورا پھر مرچ مسالہ لا کے سناوندے نے بندہ کہندا ہے یہ نال کھڑوتے سن سجے ویکھیا تے کھبے ویکھیا تے اگاں ویکھیا تے پچھاں ویکھیا تے جدوں ہیٹھاں ویکھیا تے بی بی پاک نے گھوڑے دی لت پھڑی ہوئی سی اس روایت کے بارے شیعہ کتب وچ لکھیا پیا ہے یہ روایت جھوٹی ہے لیکن یہ اج دے انہاں ٹکر خوراں نو شرم نہیں آندی حیا نہیں آندی بہرحال میں گل لمبی نہیں کرنا چاہتا اساں یہ کام نہیں کرنا قیامت آ سکتی ہے ساڈے کولوں یہ کام نہیں ہو کیوں اس واسطے اساں اہل بیت اطہار نال محبت رکھنے ہاں اور جڑا عاشق ہوندا ہے او اپنے محبوب دی بے عزتی کدی نہیں گوارا کر سکدا او جدوں بھی بولے گا اپنے محبوب دی عزت بیان کرے گا اپنے محبوب دا صبر بیان کرے گا اور اپنے محبوب دے فضائل بیان کرے گا موٹی جی گل جناب دے ذہن وچ پان واسطے کر دیتی ہے اے ساڈا کام اصلی سنیاں دا یہ کام نہیں اور نہ ہی ساڈے اصلی سنیاں دے دور وچ یہ گل ملدی ہے کہ انہوں نے انج دیاں روایتاں بیان کیتیاں نے یا انہوں نے یہ جھوٹے کسے سنا کے قوم نو روایا ہوئے پٹوایا ہوئے ایویں دی روایت سانو نہیں لبدی یہ اج کل دے جنابے والی ڈھڈل برادری تے ٹکر خور یا ملاں دا کام ہے یا ذاکراں دا کام ہے یہ سنیاں دا کام اور اس گل دی مسلک سنیت دے اندر کوئی گنجائش نہیں جیڑا بندہ کہندا ہے میں سنی ہاں اگر اصلی سنی ہے وہ اہل بیت اطہار دے اوتے کدی تہمت نہیں لائے گا کدی انہاں دی بے عزتی دا بیان نہیں کرے گا کدی بے صبری دا بیان نہیں کرے گا روایت بیان کیتی جاندی ہے ملہ کردے نے کہ جدوں امام حسین پاک آپ شہید ہوئے نا تے بیبیاں خیمہ چوں باہر نکل آئیاں تے چیخو پکار سی ہر پاسے تے جناب پھر اگوں او گلاں بھوکدے نے جڑیاں کرن والیاں جڑیاں زبان تے لیاونا بندے دی غیرت ہی نہیں گوارا کردا تو اس واسطے یہ ساڈا کام نہیں اور جڑے کام کردے نے ساڈا انہاں نال تعلق بھی اساں کی کرنا ہے اساں صحیح شریعت دے مطابق اہل بیت اطہار نبی دے خاندان دا ذکر کرنا ہے اس واسطے کہ ذکر کرن نال ساڈے گناہ معاف ہون
ساڈے تے رب رسول راضی ہوے اور پھر اساں انہاں دے فضائل بیان کرنے نے تے وہ بھی جھوٹے نہیں، سچے سچے فضائل اور سچی فضیلت جڑی ہوندی ہے نا رب جس نو عطا فرماوے انہوں بیان کرنا چاہیے۔ تو میں اس واسطے باقی ساریاں گلاں تو ہٹ کے ذکر اہل بیت اور فضائل اہل بیت توجہ ہے۔ سب تو پہلے قرآن پاک دی آیت سناواں، کون لوگ نے اہل بیت گھر والے یعنی نبی کے گھر والے، یہ نبی دے گھر والے کون لوگ نے، انہاں دا تعارف کی ہے، انہاں دی پہچان کی ہے۔ تے قبلہ بڑا مزے دا نقطہ ہے، ہر بندہ اپنے گھر دا تعارف آپ کراوندا ہے، ایویں گل ہے۔ ہر بندہ ایویں بے ذوقی دا مظاہرہ نہ کرو۔ ہاں جی اپنا حسب دسنا، اپنا نسب دسنا، اپنا کاروبار دسنا، اپنا گھر بار دا سلسلہ دسنا، ہر بندہ اپنے گھر دا تعارف آپ کراوندا ہے، لیکن وہ گھرانا ہے جدا تعارف نبی نے آپ نہیں کرایا، خود وحدہ لا شریک نے کرایا۔ واہ مولا سونیا تیری شان تو صدقے جاواں، اور تعارف انج دا کرایا ہے۔ اے محبوبہ میں تعارف کرانا تیرے گھر والے کنج دے نے، وہ جدو بنان والا میں ہاں تے میرے تو ود تیرے گھر دیاں نوں کون جاندا ہے، تے جدو بنایا ہی میں جاندا ہی میں ہاں تے پھر اگلی دنیا نوں تعارف ہی آپے ہی کرا چھڈنے ہاں۔ ہائے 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 کیا عزت ہے اس گھرانے دی، کیا پاک دامن نے وہ گھر والے کہ جنہاں دا تعارف کوئی بندہ نہیں کرا رہا، مخلوق نہیں کرا رہی، انہاں دا تعارف خود خالق کے کائنات کرا رہا، تاکہ پتہ لگ جاوے کہ جدو تعارف کروایا بنان والے نے تو گل سچی ہے، وچ شک کوئی نہیں۔ ارشاد ربانی نے فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت، ایویں نہیں ذرا ذوق نال سبحان اللہ۔ انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ دا قرآن ہے، قربان جاواں مولا تعالی نے اپنے سونے نبی دے گھرانے دا آپ تعارف کرائے، آپ سیان کرائیے، آپ پہچانا دسیاں نے۔ اے دنیا والو انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت، اے لوگو ساڈے محبوب دے گھر والے او نے، ساڈے پاک محبوب دے گھر والے او نے، او ذاتاں نے جنہاں نوں مولا تعالی نے آپ صاف ستھرا کر دیتا ہے۔ لیذھب عنکم الرجس اہل البیت، جنہاں نوں مولا سونے نے آپ ستھرا فرمایا ہے، ہر نجاست تو ہر گناہ تو مولا سونے نے انہاں نوں پاک فرما چھڈیا ہے۔ وَيُطَہِّرَکُمْ تَطْہِیرًا۔
مزہ تاں آوندا ہے جدو بنان والا آپ تعریف فرماوے. قربان جاواں ہر کوئی اپنی تعریفاں آپ کردا ہے. کسے دی تعریف کوئی بندہ کردا ہے, کسے دی کوئی کردا ہی, کسے دی کوئی کردا ہی. اے مخلوق ہے, مخلوق دی تعریف ناقص ہو سکتی ہے, لیکن قربان جاواں کل کائنات دے خالق و مالک تو میرے مولا سونے دی تعریف کدی ناقص نہیں ہو سکتی. جنہیں بنایا ہے وہ جاندا ہے میں کی بنایا ہے, کیویں دے بنائے نے. تا کر کے مولا سونے نے آپ اپنے پاک محبوب دے گھرانے دا تعارف کرایا ہے. اے لوگو, اے دنیا والو, میں اپنے پاک حبیب دا گھرانہ ایویں دا بنایا ہے. میں انہاں نو گناہاں تو بھی محفوظ رکھیا ہے, برائیاں تو بھی محفوظ رکھیا ہے, عیباں تو بھی پاک رکھیا ہے. پاک رکھن دا کی مطلب ہے اساں انہاں لوکاں دے وچ عیب نہیں رکھے, برائیاں نہیں رکھیاں, نقص نہیں رکھے. لیکن قربان جاواں یاد رکھیا جے ساڈے عقیدے دے مطابق اہل بیت معصوم نہیں ہیں, محفوظ ہیں. معصوم یا اللہ دے نبی ہوندے نے یا فرشتے ہوندے نے, اے ساڈا عقیدہ ہے. لیکن محفوظ ضرور نے او جنہاں نوں رب بچاوے انہاں نوں کون مارے. جنہاں دا محافظ خود رب ہوئے. میں پہلے کہہ دیتا ہے سجے کھبے نہیں جانا. اے معصوم والا مسئلہ جمعے تے سمجھا چھڈیا سی. اساں انہاں لوگاں نوں محفوظ سمجھنے ہاں, محفوظ نے. تے انہاں دا محافظ کون ہے؟ محافظ خود وحدہ لا شریک ہے. اور جنہیں حفاظت کا اعلان فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. جنہ لوگاں دا محافظ رب ہوے, حفاظت کرن والا رب ہوے, انہاں نوں نہ شیطان مار سکدا ہی نہ جناب والی نفس مار سکدا ہی. نفس اور شیطان وڈے دشمن نے. او جنہاں دی حفاظت رب فرماوے او شیطان تو بھی محفوظ رہ جاندے نہیں تے نفس تو بھی محفوظ رہ جاندے نہیں. کی مطلب ہے مولا سونے نے اعلان فرمایا ہے اے لوگو میرے پاک نبی دے گھر والیاں نو اپنے ورگا کدی بھی نہ سمجھیا جے. کیوں تساں نفس دے بھی شیطیش, نفس دے بھی شکار ہو جاندے ہو, شیطان دے بھی شکار ہو جاندے ہو. لیکن میں جڑے اپنے نبی دے گھر والے بنائے لے انہاں نو شیطان تو بھی محفوظ رکھیا ہے, نفس تو بھی محفوظ رکھیا ہے. انہاں دی مرضیاں ایویں دیاں بنائیاں نے, مرضی میں مولا دی ہونی ہے چل دے میرے پاک نبی دے گھر والے. اسے واسطے جدا محافظ جدا رکھوالا خود بناون والا ہووے اونوں کون چھیڑے, اونوں کون مارے, اونوں کون ہلاوے. تا میرے عارف کھڑی فرماوندے نے فرمایا تیری اوٹ پناہ خدایا او تیری اوٹ پناہ خدایا ہور نہیں کجی سجدہ. ایویں نہیں شیر سناؤں لگا بڑے موقع تے آئے
تیری اوٹ پناہ خدایا ہور نہیں کجی سجدہ جس دیوے نو تو آپے بالے او قد کسے تھی بجدا او جس دیوے نو مولا تو آپے بالے او قد کسے تھی پجیدہ اے او لوگ نے جنہاں دی حفاظت کا ذمہ رب سونے نے خود اٹھایا خود اعلان فرمایا اور قرآن دے اندر اعلان فرمایا اے لوگو میرے پاک نبی دے گھر والے عام نہیں تھوڑے ورگے نہیں مت بھول جایا جے او جویں ابو جہل بھول گیا سی او کہندا سی محمدی لتاں تیریاں وی دو نے میریاں وی دو نے کان تیرے وی دو نے میرے وی دو نے چہرہ تیرا وی اوویں دا میرا وی اوویں دا ہاتھ تیرے وی دو نے ہاتھ میرے وی دو نے تو بھی روٹی کھانا میں بھی روٹی کھانا فرق کی ہے لیکن او جانتا نہیں سی کچھ بنان والے نے ایسے بنائے نے جڑے ویکھن تیرے میرے ورگے لگدے نے لیکن اندروں وہ تیرے میرے ورگے نہیں ہوندے انہاں دا مقام ہور ہوندا ہے آما دا مقام ہور ہوندا ہے ابو جہل نہیں سی جاندا او نا مرادا ویکھن وچ باویں جسم کو جیا وے لیکن تیریاں لتاں تے تیرا زور ہے میرے مصطفیٰ دیاں لتاں چ خود خدا دا زور ہے توجہ ہے جی میں وہ بھول گئے سن رب سونے نے فرمایا تسا نہ بھولیا جے مت بھول جایا جے انہاں ویکھ کے ساڈے ورگے ہی نے وہ کئی دھوکھا کھا جاندے نے نہیں ساڈے ورگے ہی نے لیکن ویکھن دے اندر خدا دی قسم کر گیا نظر نو دھوکھا لگ جاندا ہے نظر نو دھوکھا لگ جاندا ہے دماغ نو دھوکھا لگ جاندا ہے ویکھن دے اندر بھی اکو جہے نہیں ہوندے اتے قربان جاواں کوئی بنان والے تو پوچھے میاں صاحب نے کیا نچوڑ کڈیا میرے میاں محمد بخش عارف کھڑی فرماؤندے نے فرمایا کچ وی مڑکا ہاتھ لال وی مڑکا کچ وی مڑکا ہاتھ لال وی مڑکا اکو رنگ دوہاں دا ویکھن والا کی رکھے انہیں تے ظاہری رنگ ویکھنا انہیں تے ظاہری شکل ویکھنی ہے پا انہوں نے دھوکھا لگ جانا لیکن یہ تو کچھ سنار ہوئے جنہوں پتہ لگے بھائی آ کچ ہے آ لال ہے توجہ نہیں جی فرمائی کچ بھی مڑکا لال بھی مڑکا
دوہاندا کول سنارے تے جد لے جائے فرق لکھاں کوہاندا کول سنارے تے جد لے جائے او فرق لکھاں میرے وحدہ لا شریک مولا نے خود تعارف دا خود حفاظت دا اعلان فرمایا اے لوگو اے دنیا والو میرے پاک محبوب دے گھر والے انج دے نے اسا ہر پلیتی انہاں تو دور کر چھڈیے ایک ہے گناہ ہو نہ سکے وہ معصوم ہوتا ہے جہدے کول گناہ ہونے دا امکان ہی نہ ہوئے وہ معصوم ہوتا ہے وہ صرف نبی تے فرشتے نے ایک ہے کہ گناہ ہون تو یا غلط جان تو مولا سونا خود ڈک لوے محفوظ کر لوے حفاظت کر لوے مثال دے کے مسئلہ سمجھاؤنا چوکیدار جنہ تگڑا ہوئے حفاظت انہی تگڑی ہوتی ہے توجہ نہیں جے فرمائی چوکیدار ہوئے نا تگڑا پھرتیلا ہوئے تے باویں مالو متا بوئے دے باہر بھی پیا ہوئے تے کوئی نہیں چکدا سائیاں نو پتہ ہوندا مگروں پہ جانی توجہ نہیں جے فرمائی تے قبلہ رب سونے تو وڈا محافظ کون ہے پھر رب سونا خود فرماؤں ہے انہاں دے محافظ اساں آپ انہاں نو اساں محفوظ آپ کیتا ہے لیذھب عنکم الرجس ہر برائی پلیتی دور کر چھڈیے ویطہرکم تطہیرا صاف ستھرے بنائے نے او مولا سونیا اے صاف ستھرے تو کی مراد ہے کیا انہاں دا جسم صاف بنایا گل تے بھی سمجھن والی ویطہرکم تطہیرا خوب صاف ستھرے کیتا ہے انہاں نو مولا سونیا انہاں دے کپڑے صاف کیتے نہیں وہ انہاں دے جسم صاف کیتے نہیں انہاں دی کیڑی شے صاف کیتی ہے توجہ نہیں جے فرمائی تے قربان جاواں بزرگ فرماوندے نے مفسرین فرماوندے نے فرمایا اس پاکی تو دوویں پاکیاں مراد نے مولا سونے نے اپنے پاک نبی دے گھر والیاں دے جسم بھی صاف بنائے نے مولا سونے نے اپنے پاک نبی دے گھر والیاں دے دل بھی صاف بنائے جسم بھی صاف بنائے تے دل بھی توجہ لیں فرمائی دل بھی انج دے بنائے نے جنہاں دلاں دے اندر صرف رب رسول دی محبت رہ سکدی ہے نہ دنیا دی محبت رہ سکدی ہے نہ گناہاں دی محبت رہ سکدی ہے کوئی اور شے نہیں آ سکدی اے دل او نے جنہاں دلاں دے اندر یا رب دی یاد رہ سکدی ہے یا سونے نبی دا دین رہ سکدا ہے وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا ایڈے صاف ستھرے بنائے لے قربان جاواں ہن جنہ لوگاں نو مولا سونا انج دا بناوے وکھرا کر کے وکھری طرز نال بناوے دل بھی صاف بناوے ظاہر بھی صاف بناوے باطن بھی صاف بناوے کیوں نہ اعلی حضرت انہاں لوگاں دے بارے فرماوے
کیا ترجمہ نہیں فرمائیے وہ جڑے جڑے کمال دے بنے ہوئے تو پھر کیوں نہ اعلی حضرت فرماوے اعلی حضرت فرماوندے نے فرمایا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا اعلی حضرت فرماوندے نے اعلی حضرت فرماوندے نے آپ نے فرمایا دنیا والو اے دنیا والو جے تھانو رب دا قرآن سمجھ نہ آوے مڑ اساں سوکھے لفظاں سمجھا سکدے جے او رب دا قرآن سمجھ نہ آوے او گل سمجھ نہ آوے اساں اپنی زبان وچ سمجھا چھڈنے اعلی حضرت نے اپنی زبان وچ سمجھایا عین ترجمہ قرآن دا فرمایا اعلی حضرت فرماوندے نے فرمایا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا اعلی حضرت تیری بصیرت نو سلام ہوئے تیری سمجھ نو سلام ہوئے کیویں ترجمہ فرمایا کیویں گل قرآن دی سمجھائیے مولا سونے نے فرمایا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا اساں خوب صاف ستھرا بنائے اعلی حضرت نے ترجمہ فرمایا میرے تے پاک نبی دا گھر ایویں دے سونے دی نسل دے اندر او جیڑا بھی جمدے نور ہی جمدے ایتھے جیڑا ہوندا نور ہی ہوندا ہے توجہ نہیں جے فرمائی تے قبلہ جڑا نور ہوندا ہے نا نور وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا نور جڑا ہوندا ہے او اتوں بھی صاف ہوندا ہے وچوں بھی صاف ہوندا ہے ہاں جی نور دی تعریف ہی یہ ہوئی ہے نور اونوں آکھیا جاندا ہے جو بظاہر نظر آوندا ہے جو اتوں نظر آوندا ہے وچوں بھی اوویں دا ہوندا ہے اتوں بھی صاف وچوں بھی صاف گویا سمجھ آ گئی ہے مولا سونے نے دس دتا اے دنیا والو خبردار اس صفائی تو ظاہری صفائی مراد نہ لے آجے اسا اپنے پاک حبیب دے گھر والیاں نو اتوں بھی صاف بنایا ہے اندروں بھی لیکن دے باوجود اس دے باوجود اتھے ایک مسئلہ سمجھا جاؤں خدا دی قسم کر کے آنا جو غیرت کا سبق سانو اپنے بزرگاں پڑھایا نا رہندی دنیا کسے کو نہیں سنو گی اچھا یار میں بڑا حیران سا بڑا عرصہ میں غور کیتا ہے اور یہ میرا ذاتی تجربہ ہے کہ یار یہ پردہ جڑا پردہ جڑا ہے
یہ کی حکمت کی ہے؟ جدو یہ گل پڑھیے تو پھر سمجھ آئیے. اچھا جڑے اتوں بھی صاف نے وچوں بھی صاف نے. توجہ ہے. یہ جڑا ونڈ والا مسئلہ ہے نا، ونڈ والا مسئلہ کہ اہل بیت کون کون نے. ساڈے بزرگاں دے نزدیک میرے سونے نبی نے فرمایا السلمان منا اہل البیت. وہ جڑا سلمان نو جڑا کریم آقا سلمان نو وکدے وکاندے غلام نو اپنے گھر والا کے او صدیق نو اپنے گھر والا کیویں نہیں. بزرگ فرماؤں نے فرمایا اہل بیت دا مطلب یہ ہے کہ جنوں بھی نسبت رسول اللہ دے جسم شریف نال خون شریف نال ہو گئی ہے. ایک ہے جسمانی نسبت، ایک ہے خون شریف دی نسبت. توجہ ہے. بعض بزرگوں نے فرمایا صرف نبی دے گھر والے یعنی ازواج مطہرات، آپ دے بیٹے، آپ دی اولاد، ازواج مطہرات، اور پھر ابو جنابے والی مولا علی سرکار، خاتون جنت، حسنین کریمین طیبین طاہرین. بعض بزرگوں نے یہ بھی فرمایا کہ صرف یہ نے اہل بیت، لیکن اصل دے اندر جو حقیقت ہے وہ یہ کہ جنہوں میرے پاک نبی نے اپنے گھر دا بنایا وہی نبی دا اہل بیت. توجہ ہے. اچھا ایک نقطہ سمجھا رہے ہیں، ایک راز سمجھا رہے ہیں. مولا سونے ایڈے پاک بنائے نہیں، ایڈے صاف بنائے نہیں، تعریفاں بھی خود کرنا ہے، بنائے بھی کمال دے نہیں. پھر قرآن پاک کی حکم آیا مولا سونے نے اپنے پاک محبوب نو فرمایا اے محبوبہ اپنی گھر والیاں نو آکھو اپنی گھر والیاں نو آکھو انہاں دے کول جدو کوئی چیز لین آوے کوئی دین آوے درمیان وچ حجاب ہووے ویکھ گل سمجھن والی ہے. اے اصل تینوں مرشد لجپال دی بشارت دی گل سنا رہے ہیں. ادھر نبی دے گھر والے نے، ادھر صحابی نے. مولا سونے نے کی فرمایا؟ فرمایا وچ حجاب وچ کی ہوے تے فرمایا فلا تخضعن بالقول. اے جدو بولن تے تلخ مزاج نال بولن، اپنی گل دے اندر نرمی میٹھے لہجے نال. کنہاں نوں حکم ہو رہا ہے؟ بول دے نہیں جی. ہاں جی قبلہ اتنا پیا گل کرنا مت حقیقت سنن نال تیرے دل تے اثر ہو جائے. اساں تے غیرت نو کوئی اہمیت نہیں دتی نا، لیکن ویکھ ایڈے صاف ستھرے نے، دل بھی صاف نے، ظاہر بھی صاف نے، باطن بھی صاف نے. تو ادھر صحابہ نے. تو تن پتہ ہے صحابہ کون نے؟ توجہ نہیں جی فرمائی. میرے آقا نامدار نے فرمایا اصحابی کالنجوم فبأیہم اہتدیتم. میرا ہر صحابی ستارے دی طرح وے، جدے پیچھے بھی ٹرے گا ہدایت پا جائے گا. ایتھے ایک دی گل ہی نہیں ہے قبلہ،
ہر صحابی اور سنیاں دا عقیدہ ہے ہر نبی بھی جنتی ہے ہر صحابی بھی جنتی۔ ہاں خبردار مت کسی دے شک ہوگا جدے اس عقیدے دے اندر خرابی آ جائے گی وہ سنی نہیں رہن لگا۔ یہ سنی دا عقیدہ ہے ہر نبی جنتی ہر صحابی جنتی۔ جو ہے ہن وے صحابہ ادھر نبی دیا گھر والیاں ساڈیاں ماواں، مولا سونے نے حکم کی فرمایا ہے؟ توجہ نہیں جو فرمائی حجاب۔ صحابی آوے درمیان حجاب ہوے فلا تخضعن بالقول تے گل دے وچ وی نرمی لہجے دے اندر نرمی۔ توجہ نہیں جو فرمائی تے قبلہ اج کل تے جیڑی کرم والی اس تے عمل چ کرے سارا جگ تے بڑی کوڑی ہے بڑی اوتری ہے بڑی کوڑی ہے تے قبلہ اسی کوڑ دا تے حکم آیا کھڑا ہے۔ توجہ نہیں جے فرمائی مولا سونے ایک گل دے وچ ترشی کیوں ہوے ایدی کی وجہ ہے؟ اگے مولا نے خود بیان فرمایا۔ توجہ ہے قربان جاواں مولا سونے نے فرمایا فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض۔ مولا سونے نے فرمایا اگر اگلا بندہ ایسا ہویا جدے دل وچ مرض ہے، اگر اگوں ایسا آیا کھڑا ہے جدے دل وچ کوڑ ہے، اس مرض دا معنی کوڑ ہے تے فیطمع الذی او تما کر بیٹھے گا اے محبوبہ تا کر کے بھاویں جیویں دا بھی آوے انہاں دا لہجہ بھی سخت ہوے درمیان وچ حجاب بھی ہو۔ توجہ ہے ایتھوں اس گل تو میں ایک بڑی وڈی گل سمجھانی ہے۔ حجاب آ گیا ادھر صحابی نے ادھر نبی دے گھر والے نے، ٹھیک ہے کیوں وجہ کی ہے؟ وجہ اے مولا سونے نے عورت نو ہیرے دی مانند بنایا ہے۔ او تے ساڈیاں ماواں سن قبلہ انہاں دی تے گل ہی ہو رہے نا۔ اے میں ہن اپنے نبی دی امت دی گل کر رہا، امتی دی گل ہے۔ مولا سونے نے عورت نو ہیرے دی مانند بنایا ہے۔ ایک بچی سمجھدار کسی عالم کو ٹر گئی ہے، کہیں نہیں ہے وہ اللہ دیا فقیرہ ایک گل دس۔ آپ نے فرمایا پوچھ کی پوچھنی؟ بچی کہیں اے دسو اے ساریاں قیداں سب بچیاں تے کیوں لگ گئیاں نے؟ اونے اصل دین دی گل سمجھنی سی، اے دین پاک نے ساریاں قیداں ساڈے اوتے کیوں لائیاں نے؟ جے اساں باہر نکلیے پھر بھی کہہ دے، حج تے جائیے پھر بھی کہہ دے، حج تے جاوے تے کلی نہ جاوے، باہر نکلے تے کلی نہ نکلے، جسم لکا کے نکلے پردے چ نکلے، گھر دی چار دیواری چ رہے۔ بچی کہندی ہے او خدا دیا فقیرا اے ساریاں قیداں ساڈے اوتے کیوں نے؟ لڑکے مرد جڑے نے اے ہر ویلے اپنی مرضی نال پھردے ٹردے رہندے نے، انہاں دے اوتے کوئی قید نہیں ہے۔ اگو عالم سیاںا سی، اگو کو طارق جمیل تھوڑا بیٹھا ہے،
اگو عالم اللہ دا فقیر سی. عالم نے فرمایا پترا گل سن. آپ نے فرمایا نی میری دھیے مینوں اے دس کدی لوہے دا گودام ویکھیا کہندی اے ویکھیا سامان کیویں پیا ہوندا ہے کہندی اے سامان بارش تے بھی پیا رہندا ہے ہنیریاں تے بھی پیا رہندا ہے بارش ہوندی ہے لوہے نو اثر نہیں ہوندا ہنیریاں ہوندیاں نے لوہے نو اثر نہیں ہوندا ہر طرح دے حالات ہی سامان پیا رہندا وے لوہے نو کدی لوہار نے کٹیا نہیں. پٹھی تے بھی پیا رہندا ہے باہر بھی پیا رہندا ہے. آپ نے فرمایا پترا اچھا یہ گل تے فرمایا کدی سونے دی دکان تے بھی گئی ہیں توجہ نہیں جے فرمائی کہندی ہاں ویکھیا وے سونا بھی ویکھیا وے. آپ نے فرمایا او کیویں پیا ہوندا ہے عرض کر رہی ہے ایک وڈی تجوری دے وچ چھوٹی تجوری دے وچ موڑ چھوٹی تجوری پھر جناب والی اندر سنار نے سونا ہیرا لکا کے رکھیا ہوندا ہے. آپ نے فرمایا بس گل پھر سمجھ جا مرد نو مولا نے لوہے دی مانند بنایا ہے اے جتھے بھی لگا پھردا ہے اینو مولا سونے دی حفاظت یعنی مضبوط بنایا ہے تا کر کے اینو پردے دا حکم نہیں دتا. اور جڑی عورت مولا نے بنائی ہے اینو سونے تے ہیرے دی مانند بنایا ہے جے ماسا بھی خراش لگ جاوے گل نہیں سمجھ. فرمایا لوہے نو زنگ لگے کٹیا جاوے جو مرضی ہوے ریگ مارو کلی مارو رنگ مارو تو مڑ چمکیلا. توجہ نہیں جے فرمائی. سالاں دے سال لوہا چلدا رہندا جناب زنگ لگ جاوے اونوں زنگ نو پٹ پٹ کے تے رنگ مار دیو پھر نواں ایویں گل ہے. تے قبلہ جے سونا ہیرا ہوے ہیرا تے ہیرے نو لگ جاوے خراش او یار بازاروں لوہا لے آوندے او تے کٹیا وڈیا ہی لے آوندے او نا. اے دا مطلب ہے او دے کٹیچن وڈیچن نال او دا ریٹ نہیں گھٹدا او دی قیمت نہیں گھٹدی لیکن ایسا ہیرا جس دے اوتے خراش آ جاوے او کدی نہیں وکدا. او خراش والا ہیرا وکدا ہے بول دے نہیں جے. فرمایا پتر گل ظاہر ہے مولا سونے نے مرد نو لوہے دی مانند بنایا ہے. ایک کٹیچ وڈیچ کے بٹھی چڑھ کے اے پھر پٹڑی دے آ جاندا ہے لیکن عورت نو ہیرے دی مانند بنایا ماسا بھی خراش لگ جاوے قیمت ختم. بول دے نہیں جے گل سمجھ آئیے کوئی نا. اچھا ہوں ایتھے سوال مولا سونے نے فرمایا سن نبی دے گھر والیاں نو پاک بنایا صاف بنایا. اے دا مطلب ہے حسین دی اماں بھی صاف ہے حسین دا ابا بھی صاف ہے. ہائے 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 ہائے. اور حسین دی اماں دی پاکیزگی کی سناواں. اے دنیا ہے دنیا دی گل چھڈ تینوں حشر دی سناواں. قیامت دا دن ہوے گا حشر دا میدان ہوے گا. حشر دے میدان دے اندر ساڈے تناں تے کپڑا نہیں ہونا کل مخلوق ننگی ہوے گی لیکن اوتھے سختی انج ہوے گی اپنے بدن تو نگاہ چک کے دوسرے ول ویکھن دی کسے دے اندر طاقت ہی نہیں ہوے گی لیکن اوتھے دی گل ندا ہوے گی فرشتہ ندا کرے گا یا اہل الجمع اے حشر والو
نکسوا رؤوسکم سر جھکاؤ وغضوا ابصارکم نظراں جھکاؤ کیوں اس واسطے حسنین دی اما پاک نے پل صراط دا سفر کرنا پنڈی والےو خالی سر نہ سمجھیا جی خالی سر نہ سمجھیا جی یا اے نہ سمجھیا جی میں تھوڑی محفل دا وقت ٹپان لگا یہ میرے دل دا درد ہے جو میں تھوڑے سامنے رکھ رہا سچی دسیا جی کنا عرصہ ہو گیا ہے پنڈی والوں بزرگوں نال لگیا ہوئے کنا عرصہ ہو گیا کنا نہیں پھر بولو اس زندگی دا حصہ ہے کیا میں یہ پوچھنا اساں سارے بزرگاں دے مطابق تبدیل ہو گئے وہ جویں سانو بزرگاں نے پیغام دیتا ہے اساں میں بن گئے ہیں خبردار ایک وال اشارہ نہیں ہے سارے نو کہہ رہے ہیں اپنے سمیت جویں سانو بزرگاں نے غیرت سکھائی ہے کیا ساڈے گھراں دے اندر اوویں دا قانون نافذ ہو چکا ہے کیوں یار وجہ کی ہے رولا کی ہے یہ مطلب ہے اساں بزرگاں نال لگے ہوں اتوں وچوں اساں اپنا الو سیدھا کر کے رکھیا ہوا ہاں گل سیدھی جائیے اج 6 سالاں تو بعد تھانوں سیدھی گل کہن دے ہیں ناراض نہ ہو جائے ہاں جی توجہ یار گل یہ ہے وہ جن مرشد دی گل نہ منی انہیں مرشد کی پھڑیا خدا دی قسم کر گیا نا اے ساڈے بزرگاں دا پرانا مرکز ہے تے جے ساڈے وچ کچھ ہمت ہوندی نا تے اج پنڈی دا نقشہ پورے لاہور نالوں وکھرا ہونا چاہیے سی کیوں پتہ لگدا کہ ایتھے اللہ دے فقیر رہ گئے لیکن نہیں اسا ادھر سنے ادھر ٹپا قالوا سمعنا وعصينا وہی گل کیتی ہے نا سنیا تے ٹپا دیتا ہے حالانکہ مزہ تاں ہوندا ہے سمعنا واطعنا سنا اور پھر اطاعت کی سنے تے مننے تے چاستے تاں ہوندی ہے توجہ نہیں جے فرمائی بہرحال میں تھوڑا جہا سجے کھبے ہو گئے پھر میں اپنی لائن پہ آؤں توجہ ہے قربان جاواں ایڈے صاف ستھرے مولا سونے نے ایڈے صاف ستھرے بنائے نے حسنین کریمین دی اما پاک دا اے عالم ہے قیامت دا دن نے مولا فرماوے گا اے حشر والو سر جھکاؤ نظرانی میاں کرو کیوں اس واسطے خاتون جنت نے پل صراط کا سفر کرنا ہے اور پھر ایویں نہیں حدیث پاک کے اندر آئے پھر بھی 70,000 حوراں دا جھرمٹ ہوے گا کتنا بول دے نہیں جے یار 70,000 حوراں دا جھرمٹ ہوے گا وہ آس پاس ہون گیاں درمیان وچ میرے سونے نبی دی لخت جگر ہوے گی اچھا بیلیو گل اے وے
وہ جتھے اپنے بدن تو نظر چک کے تے دوسرے ال ویکھن دی فرصت ہی نہیں ہے، طاقت ہی نہیں ہے، ہمت ہی نہیں ہے، اتو جلال ہے، اتو سورج متھے برابر ہے، زمین تانبے دی ہے، بندہ اپنے پسینے چ آپ پیا ڈبدا ہے، غوطے پیا کھاندا ہے، اوتھے دا اے عالم ہے، رب سونے نے اوتھے دا انج پردے دا بندوبست فرمایا ہے، حشر دے اندر سر جھکاؤ، نظراں جھکاؤ، اور پھر 70,000 حوراں دے جھرمٹ دے اندر میرے حسین دی اماں پاک پل صراط دا سفر فرماوے گی۔ اوے میں پوچھنا انہاں حسینیاں تو میرے حسین دی اماں اتنی پاک ہے او جدے پردے دا اہتمام رب نے پل صراط تے بھی کیتا ہویا ہے۔ اج حسینی دی بچی ہووے، حسینی دی بیوی ہووے، حسینی دی بہن ہووے اور خیرات حسینی باہر گلیاں چ ونڈے، حسین راضی ہوے گا یا ناراض ہوے گا؟ اساں محبت نو تماشا بنا دیتا ہے، یہ محبت نہیں ہے، یہ تو دھوکہ ہے۔ محبت اہل بیت، اچھا اما پاک تے ایڈے متقی نے، ایڈے پرہیزگار نے تے تاں سخی حسین جمے ہیں۔ اچھا ہم کرتے ہیں جی ہم حسین والے ہیں، ہم حسین والے ہیں، سچی دس میں آکھاں میں حسینی ہاں تے میری بہن میری دھی گلی دے اندر حسینی سبیل لاوے، مٹھائیاں ونڈے، دیگاں ونڈے، لنگر ونڈے، مینوں دس حسین میرے تے راضی ہوے گا یا لعنت بھیجے گا؟ یہ کتھوں دی محبت لے آندی ہے سیال بیت؟ توجہ نہیں جی؟ ہاں جی، بات صرف زبان کی نہیں ہے بھائی، بات دل کی ہے۔ ویکھنا یہ ہے حسینی ہون دا دعویٰ تے بڑے بڑے نے کیتا ہے، لیکن اساں یہ ویکھنا ہے حسین نو دل کنے دتا ہے۔ توجہ نہیں جی فرمائی؟ اچھا ہن جیڑی اصل گل سمجھان لگا، مولا سونے نے بنائے بھی صاف ستھرے نے، پاک صاف بنائے نے، پردے دا اہتمام اتھے کیتا ہے جتھے ویکھن دی کسے چ ہمت نہیں ہوگی۔ اچھا اتھے بھی بچا لیا، اتھے بھی اہتمام کیتا ہے، اتھے بھی صاف ستھرا بنایا ہے، تے کربلا دے وچ رب دی پہنچ کوئی نہیں سی۔ نہیں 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 سمجھ آئی؟ کربلا دے وچ رب دی پہنچ کو نہیں سی، معاذ اللہ، اور رب دی بادشاہی تو ٹکڑا باہر سی، اوتھے رب دی طاقت نہیں سی چلدی، معاذ اللہ۔ اچھا بنایا صاف ستھرا ہے، جے حشر دا میدان آوے تو اتھے پردے دا بندوبست فرمایا ہے۔ میں پوچھنا انہاں میراسیاں تے ظالماں کولوں جڑے بھونکدے نے کہ کربلا دے وچ حسین دیاں عزتاں رلیاں نے، بیبییاں چیخدیاں تے روندیاں سن تے انہاں دے وال کھلے سن تے دوپٹے لتھے سن، اے جڑے تلے بیبییاں پاکاں دے نام لے لے کے بے عزتی تے توہین کردے نے، او میں پوچھنا وا کیا کربلا دے اندر رب دی طاقت نہیں سی چلدی؟ توجہ ہے؟ ہاں جی، اصل گل سمجھن والی
سب جھوٹ جے سب فراڈ جے باویں جناب علی کوئی 7 ترے لا کے مولوی آ جاوے نا تے سچ نہ منیا جے کیوں جس رب نے پل صراط تے پردے دا بندوبست فرمایا ہے انہیں اپنے نبی دیاں عزتاں کربلا چ رلن دینیاں سن اے سب تاریخ دے جھوٹے کسے نے دشمن سن تاریخ دے اندر ملاوٹ کرن والے جنہاں نے تاریخ دے اندر ملاوٹاں کر کے تے نبی دے گھرانے دیاں توہیناں تے معاذ اللہ بے عزتیاں کیتیاں نے تے اساں وی اے ہو جائے اتوں بے سمجھ آ نکلے ہاں جدی سنی او دے پیچھے ٹر پیا قبلہ سب جھوٹ ہے سب فراڈ ہے جس رب نے بنایا پا کے محافظ خود بنے حفاظت کا ذمہ خود اٹھائے اگر کربلا دے وچ نبی دیاں عزتاں رلن نبی دے گھرانے دیاں عزتاں رلن رب دی حفاظت دے اوتے داغ لگدا ہے قبلہ جڑا اے کہندا ہے اوتھے بیبییاں بے پردہ ہوئیاں یا رلیاں نے اس گل دا معنی اے نہیں او نبی دی توہین کر رہے ہے اس گل دا معنی اے ہے اونے رب نو رب ہی نہیں منیا رب جے خود فرماوندا میں محافظ ہاں تے قبلہ میں تیرے گھر دا چوکیدار ہوں تیری عزت لٹی جاوے تیرا مال لٹیا جاوے تیرا گھر لٹیا جاوے تے گلا کیندے اوتے بول دے نہیں جے اوے گلا تے چوکیدار تے ہوندا ہے محافظ تے ہوندا ہے رب فرماوندا ہے انہاں دا محافظ ایتھے بھی میں ہاں کل قیامت والے دن بھی میں ہاں او دوواں جہاناں دی حفاظت کر سکدا ہے کربلا دی حفاظت نہیں کر سکدا ہائے آلہ حضرت دی گل سن جیڑا سراپا عشق و وفا ہے آلہ حضرت فرمایا بھولیو تسی تے گل کردے ہو کربلا دے وچ عزتاں رلیاں نے فرمایا ساڈا عقیدہ ہے اساں تے کہنے ہاں اوے نبی دے خاندان دیاں عزتاں دے دوپٹے انہاں پاک بیبییاں دے دوپٹے جڑے نے نہ چن ویکھے نے نہ سورج ویکھے نے وہ جڑا ایڈا جیڑیاں اتنیاں جناب علی پاک دامن نے اور جنہاں دا محافظ رب ہے اے ہوئی ساڈے سنی باہر نکل گئے نا جناب کپڑے کالے پا لین گے ٹھیک ہے کپڑے کالے پا لین گے نال جناب علی نوا خانی ماتم وہ جو بھی کرتے نے انہوں نے رل مل کے اور میں آخیا تھوڑی جی غیرت کھا لے تھوڑا جہا شرم کر لے تینوں پتہ نہیں تو کنہاں دیاں عزتاں نال پیا کھیڈدا ہے آلہ حضرت فرماؤندے نے فرمایا اساں تے کہنے ہاں او پاک دامن لوگ نے انہاں دے تے دوپٹے چن سورج نہیں ویکھے تو میں کی ویکھ سکنے آ وے سناواں آلہ حضرت دا شعر سناواں آلہ حضرت فرماؤندے نے فرمایا جن کا آنچل نہ دیکھا مہو جو نہیں یہ فرمائی مہو مہر چند سورج فارسی دے لفظ نے جن کا آنچل نہ دیکھا مہو مہر وہ ساڈے بزرگاں دی غیرت ویکھی
قربان جاواں اعلی حضرت فرماوندے نے فرمایا اساں دے گئے ہو ساڈے پاک نبی دا گھرانہ انج محفوظ ہے رب نے سورج تے چاند نو بھی نبی دے گھر والیاں دے دوپٹے نہیں ویکھن دتے سورج چند کی پوچھنا ہے سورج چند تو زیادہ عظمت رکھنے والا فرشتہ جے فرشتہ بھی آوے نا اس بوئے تے وہ بھی اجازت لے کے آؤ توجہ نہیں جے فرمائی ہوئے ہاں جی ایتھے کو تیرے میرے والی گل تھوڑی ہے کہ بلا اے او پاک گھرانا ہے جتھے اللہ دا فرشتہ بھی آوے تے اجازت لے کے آؤں گا بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں اے وہ گھرانہ وے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا ارے بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں قدر والے جانتے ہیں قدیر و شان اہل بیت ارے قدیر والے جانتے ہیں قدیر و شان اہل بیت ذرا ذوق نال سبحان اللہ قربان جاؤں ایڈا پاک گھرانہ ایڈا پاک گھرانہ او جنہاں دی عزتاں دی حفاظت رب نے ایتھے بھی اہتمام فرمایا ہے کل بروز قیامت بھی فرمایا ہے دوواں جہاناں دے اندر رب نے حفاظت دا ذمہ خود اٹھایا ہے نال پاک نبی نو حکم دیتا ہے اے محبوبہ انہاں دی حفاظت اساں کرنی ہے امت نو سبق تساں پڑھاونا انہاں دی حفاظت ساڈے ذمہ یعنی کی گل میں کی گل کر گیا تھانوں سمجھ نہیں آئی یعنی نبی دے گھرانے دے بارے تے کوئی زبان ہی نہ کٹے بولے کھولے نا ہاں کوئی اف ہی نہ بولے نبی دا گھرانہ تے او گھرانہ ہے لیکن اصل انہاں گھرانے دی تعلیم انہاں دا آنا انہاں دا بیٹھنا انہاں دا کھانا انہاں دا رہن سہن انہاں دا بولنا انہاں دا پانا انہاں دا لباس انہاں دی شکل و صورت وضاحت اے مولا سونے نے نبی دی امت واسطے نمونہ بنایا ہے نال پیش فرمایا ہے اے میرے محبوب دے امتیو جویں میرے پاک نبی دے گھر والے نے جویں میرے پاک نبی دے صحابی نے یار نے انہاں دے نال والے نے تساں وی انہاں دے پیچھے چلن دی کوشش کرو قبلہ محبت صرف اس چیز کا نام نہیں ہے اللہ تعالیٰ فرماتا ہے فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى اے محبوبہ فرما دے میں تھوڑے کو اجر نہیں منگدا جو میں دیتا ہے میں اجر نہیں منگدا لیکن میں اپنے اہل بیت دی محبت منگنا اہل بیت دی محبت منگنا کیوں اس واسطے اہل بیت نال محبت تساں کرو گے اہل بیت تھوڑی سفارش کرے گی قربان جاواں حدیث پاک دے اندر آوندا وے کل قیامت والے دن اللہ دا قرآن نبی دے گھر والے اہل بیت
اے دونوں کٹھے ہون گے انہاں دی سفارش کرن گے جڑے انہاں نال محبت رکھدے ہون گے. او قبلہ نبی پاک نے جے اپنی آل اولاد دی محبت منگیے تے وہ اپنے واسطے نہیں تیرے میرے واسطے منگیے کہ محبت کرو گے تے بخشے جاؤ جنت ٹر جاؤ. توجہ نہیں یہ فرمائی نہیں تے مارے جاؤ گے رہ جاؤ گے لٹ جاؤ گے تباہ و برباد ہو جاؤ گے. اور نبی سونے نے اپنی اہل و عیال کی جڑی محبت منگی ہے اس محبت کا معنی کی ہے کیا شربت پلا دین نال محبت پوری ہو جاوے گی یا دیگاں کھان نال محبت پوری ہو جاوے گی یا لنگر ونڈن نال محبت پوری ہو جاوے گی؟ نہیں خدا دی قسم کر کے آنا نہ ماتم کرن نال نہ ماتم کرن نال محبت پوری ہو جاوے گی. کیا علم لاون نال محبت پوری ہو جاوے گی؟ کیا کالے کپڑے پاون نال محبت پوری ہو جائے گی؟ نہیں خدا دی قسم کر کے نا محبت علم دا نام نہیں ہے محبت کالے رنگ دا نام نہیں ہے محبت لنگر دا نام نہیں ہے محبت خالی نا جپن دا نام نہیں ہے. محبت دا مانا وے جدھر محبوب جاوے عاشق پیچھے پیچھے جاوے. یار جی کل مولا حسین ساڈے کول پوچھن اوے حسینیوں تساں دعویٰ کردے سو حسینی ہون دا تسی میرے واسطے کیتا کی ہے؟ میری گل کیڑی مننی ہے تساں؟ اج اساں تے کہنے نا واہ واہ حسین تے کوئی ہائے ہائے حسین تے کوئی روندا تے کوئی پٹدا تے کوئی کچھ کردا تے کوئی کچھ کردا. جے مولا حسین نے کل پوچھ لیا اوے تساں میرے واسطے کی کیتے او کیڑی گل مننی جے میری اوتھے کی آکھاں گے؟ اچھا کل جے حسین پاک نے پوچھ لیا بس چلو باقی گلاں ساریاں چھڈو ایک گل دسو میرے تے یزید دے وچ فرق کی سی؟ وہ جو مولا حسین نے پوچھ لیا وہ جنت دے سردار نے نا الحسن والحسین سیدہ شباب اہل الجنت جنت دے سردار نے تے قبلہ جنت دی پوچھ کرن دی بھی تے اجازت ہوے گی. آج بوئے تے امام حسین آ گئے تو پوچھے بھائی ایک سوال دا جواب دے جاؤ تے جنت ٹپ دے جاؤ میرے تے یزید فرق کی سی؟ اوتھے کی آکھاں گے؟ اوتھے آپ آکھاں گے حضور تساں دیندار ہو یزید بے دین. اتھے اسا آکھاں گے یزید بے حیا سی تساں حیا والے ہو. یزید شراب پیندا سی تساں شریعت بچائی ہے. یزید نمازاں نہیں سی پڑھدا تساں نمازی ہو. فرق تے دسنا پینا تے قبلہ جے نہ بھی دسیا تے زبان اپنے آپ سیدھی چلے گی. جی اوتھے تیرا میرا کنٹرول نہیں ہونا اوتھے تے گل رہنی نہیں. اچھا اور کی فرق سی؟ یا مولا حسین تساں اپنے پاک نبی دے اپنے پاک نانے دیاں عزتاں بچائیاں نے یزید رولیاں نے یزید رنڈیاں نچائیاں نے او بے حیا سی تساں حیا والے سو. یزید شریعت چھوڑیے تساں شریعت تے چلے ہو. آپ جدو یہ گل کی نا تے مولا حسین آکھے گا حسین پاک فرمان گے
اپنا فیصلہ آپ ہی کر لے، تو کہڑے پاسے تو شریعت بچائیے، بول دے نہیں جی، تو دین بچائے، تو نماز بچائیے، تو اپنی عزت بچائیے، غیرت بچائیے، تو جے کھ بھی نہیں بچایا تو مڑ امام حسین پاک پوچھن گے مرے کردار سارا یزید والا تے مڑ حسین نہیں کیوں بڑا پھرنا؟ ہاں کام تے سارے یزید والے لئی کھڑے تے میرے نال تیرا کی تعلق قبلہ؟ گل سمجھاونا چاہنا، یہ خالی زبانی کلامی محبت نہیں پوری ہوندی، محبت اینو نہیں کہندے، محبت اینو کہندے نے، محبت اینو کہندے نے کہ محبوب دی خاطر، محبوب دی خاطر، محبوب دے پیچھے چلن دی خاطر بھاوے مصیبتاں دے پہاڑ آ جاون، بھاوے پریشانیاں آ جاون، غم آ جاون، تکلیفاں آ جاون، برادری چھوٹ جاوے، وطن چھوٹ جاوے، جان چلی جاوے، پر محبوب دا راہ نہ چھوٹے، اس کو محبت کہتے ہیں، اسے محبت کہتے ہیں۔ توجہ لیں فرمائی، آئے ہائے وہ ایویں تو نہیں میرے پیر باہو نے فرمایا۔ میرا پیر سلطان العارفین فرماؤں ہے، فرمایا عاشق سوئی حقیقی جہڑا جہڑا عاشق سوئی حقیقی جہڑا یا قتل معشوق منے ماہی داوے اور ماہی دا لگے اسے بنے ہو عشق نہ چھوڑے یا بکھرا موڑے باویں سہ تلواروں کھنے ہو سچا عشق حسین علی دا باہو سر دے راز نہ بھنے تو جو ہے اوے قبلہ عشق دے تقاضے نبھائے تے حسین نے نبھائے، محبت اور وفا، محبت اور وفا نو پورا کیتا تے میرے حسین نے کیتا، محبت اور وفا دا عشق اور
وعدے دیاں پاسبانیاں کیتیاں تے میرے امام حسن کیتیاں. توجہ نہیں یہ فرمائی. ہائے ہائے تاں مقام میرے امام حسن کو کسی پوچھیا قربان جاوا امام حسن کو کسی پوچھیا اے حسن کیا تو علی دا پتر ہے یا نبی دا پتر ہے؟ میرا حسن فرمائے میں پتر تے علی دا. پوچھنے والا پوچھدا ہے پتر علی دے لیکن لوگی تینوں محمد دا پتر کہندے نے. ایدی کی وجہ ہے؟ میرے امام حسن نے فرمایا او بے وقوفا میرے کول کی پوچھنا وے او جدوں مینوں رب نے محمد دا پتر آکھیا وے فرمایا اوے میرے کول کی پوچھنا ہے؟ قرآن پڑھ کے دیکھ لے. سانو قرآن نے محمد دا پتر آکھیا. توجہ نہیں جی فرمائی. قبلہ صدق و وفا اندر دیاں جنابے والی جگر دا خون پیش کیتا ہے لیکن نانے دے دین نال بے وفائی نہیں کیتی. تاں رتبہ ملے ہے اللہ دے قرآن نے حسن حسین نو پتر محمد دا فرمایا ہے. آیت سناواں. ارشاد ربانی نے فرمایا فقل تعالوا ندعو ابناءنا وابناءكم ونساءنا ونساءكم وانفسنا وانفسكم. او جدو نجران دے عیسائی آئے سن وحدہ لا شریک مولا نے فرمایا اے محبوبا انہاں نو فرماؤ ندعو ابناءنا وابناءكم. تساں اپنے پتر لیاؤ اساں اپنے پتر لیاواں گے. ہائے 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 تساں اپنے لیاؤ اساں ونسانا ونساکم تساں اپنی عورتاں لیاؤ اساں اپنی لیاواں گے. وانفسنا وانفسکم تساں آپ آؤ اساں آپ آواں گے. ہن قرآن فرماوندا ہے تساں اپنے پتر لیاؤ اساں اپنے لیاواں گے. اور جدوں مباہلے دا وقت آئے میرے پاک نبی دے نال پتر کیڑے سن؟ او جڑے پتر مباہلے دے ویلے نال سن قربان جاواں میرے پاک نبی سرور دے نال سجے پاسے حسن کھبے پاسے حسین. حسن حسین نال اور ویکھ عیسائی او دشمن جڑے مقابلے واسطے آئے سن. عیسائی پادری نے جدوں حسن حسین دا منہ ویکھیا ہے کہندا انی یرا وجوہا لو سال اللہ تعالی ان یزیل جبلا من مکانہ لا زالہ. او پادری کہندا اے ہو جائے منہ نے اے ہو جائے چہرے نے انہاں چہریاں دے وچ مینوں انج دی حقیقت پئی نظر آوندی ہے. اے ہو جائے چہرے نے جے اپنے رب تو پہاڑ نو ہٹان دی دعا کر دین
مولا انہاں دی نہیں موڑے گا، پہاڑ نو ہٹا دے قبلہ۔ او قرآن نے جڑے پتر فرمائے نے وہ حسن حسین سن، توجہ لیں جے فرمائی تے نال ہی ایک سوال پیدا ہوندا ہے کہ یار عیسائی سی، دشمن سی، ایماندار نہیں سی، کلمہ گو نہیں سی، لیکن حسن حسین دے چہرے دی صداقت نو انہیں پڑھ لیا، انہوں نور بھی نظر آ گیا تے کہن لگا یہ ایسے چہرے نے کہ رب انہاں دی موڑے گا۔ او تے کلمہ گو بھی نہیں سی تے انہوں حسن حسین دے چہرے چ نور نظر آ گیا۔ یزیدیاں نو کیوں نہیں سی آیا؟ بول دے نہیں جی، یزیدیاں نو کیوں نہیں سی آیا؟ بزرگ فرماؤندے نے فرمائے عیسائی جدو مقابلہ کرن آئے انہاں دے پادری دے دل وچ دنیا دی محبت نہیں سی، او دے دل وچ اپنے دین دی محبت سی، اونوں تاں نظر آ گئے، لیکن یزیدیاں دے دل وچ دنیا دی محبت سی، انہاں نوں تاں حسین نہیں نظر آیا۔ کی مطلب بزرگاں نے گل سمجھائیے، یہ دل وچ دنیا دی محبت آ جاوے تے حسین جیسا چہرہ بھی نہیں پہچانیا جاندا۔ بول دے نہیں جے، دل وچ دنیا دی محبت آ جاوے تے حسین جیسا چہرہ بھی نہیں پہچانیا جاندا۔ قبلہ آج حسینیت دا محض نہ رہ گیا ہے، ساڈے دلاں دے اندر دنیا دی محبت انج کھر کر گئی ہے کہ حسینی کردار دی کاف بھی کوئی نہیں۔ وہ یزیدیاں دے دل وچ دنیا دی محبت آئی، وہ حسین نو نہ سیان سکے، تے اج ساڈے دل وچ دنیا دی محبت آئی تے اساں حسین دا کردار بھول گئے۔ قبلہ او کام کیڑا ہے جڑا آپاں کرنے ہاں تے یزید نہیں سی کردا، یا یزید کردا سی تے آپاں چھڈ دتا ہے۔ کردار یزید والا، نام کے حسین نہیں۔ توجہ نہیں جے فرمائی، خدا دی قسم کر کے آنا، محض نال، محض شہرت نال، محض دعویاں نال، نعریاں نال کچھ نہیں بنتا۔ جب تک بندے نو اپنا آپ محبوب دی راہ چ مٹاونا نہ آوے، جدو بندہ اپنے آپ نو مٹانا سکھ جاندے، محبوب دے پیچھے چلانا سکھ جاندے، پھر او بڑا کچھ حاصل بھی کر جاندہ ہے۔ آخری گل بابے فرید دی گل تے ساڈا فرید فرماوندا فرمایا سانو نا دسی حق ہو کر کر کے سانو نا دس حق ہو کر کر کے سونا یار تے ملتا مر مر کے۔ وہ آندا خالی نعرے نہ مار، ہاں بابا فرید فرماوندا خالی نعرے نہ مار، یہ حق ہو تے تسبیحاں کھڑکانیاں تے ہاں جناب علی یہ کھڑکنا تے نچنا ٹپنا سانو نہ دس، اساں راز و نیاز بڑے پڑے ہوئے نے، لیکن آپ فرماندے نے اساں نچوڑ اے کڈیا وے کہ جنوں اپنے محبوب دی راہ چ مٹنا نہیں آیا او دا حق ہو کسے کھاتے نہیں آیا۔ سانو نہ دس حق ہو کر کر کے سونا یار تے ملتے
عشق تے بہ جا چپ کر کے چھڈ عشق بہ جا چپ کر کے جے شیش کٹاونا آمدہ نہیں چھڈ عشق بہ جا چپ کر کے جے شیش کٹاونا آمدہ نہیں پھر چھڈ دے کسبیہ تسبیح ایک ہے محض دعوت. یہ محبت نہیں ہے، محبت اور عشق دا تقاضا ہے. محبت اور عشق دا تقاضا ہے کہ محبوب دے پیچھے چلیا جاوے، اتباع کیتی جاوے، اطاعت کیتی جاوے، گل مننی جاوے، حکم منیا جاوے. اور یاد رکھیا جے قربان جاواں میرے آقا انعامدار سرکار نے فرمایا جن میری اہل بیت نے محبت نہیں رکھی، جن میری اہل بیت دا دل دکھایا ہے، اہل بیت نال بیر رکھیا ہے، میرے گھر دیاں نال بیر رکھیا ہے، تو قربان جاواں میرے سونے نبی نے فرمایا کل قیامت والے دن میرے اہل بیت او دی شفاعت نہیں کرنگے، او دی سفارش نہیں کرنگے. کہ قبلہ جس دی شفاعت اور سفارش نبی دے گھر والے نہ کرن اگاں کیویں ٹپ کے جائے گا؟ توجہ نہیں یہ فرمائی. ہائے ہائے ہائے، میں محبت مانگتا ہوں، اپنے اہل بیت کی محبت مانگتا ہوں. محبت کیسی؟ زبانی نہیں، پیچھے چلنے والی. تسا میرے اہل بیت کے پیچھے چل پاؤ. میرے آقا انعامدار نے فرمایا اہل بیتی کمثل سفینۃ نوح، میری اہل بیت ایویں جویں نوح علیہ السلام دا بیڑا سی. میری اہل بیت ایویں وے جویں نوح علیہ السلام دا بیڑا سی. فمن راکبہا نجا ومن تخلف عنہا ہلک. فرمایا جیڑا اس بیڑے تے سوار ہو گیا وہ نجات پا جاوے گا، جیڑا رہ گیا وہ ہلاک ہو جاوے گا. او جویں نوح علیہ السلام دے بیڑے تے جیڑے سوار ہو گئے وہ عذاب تو بچ گئے، جیڑے رہ گئے وہ عذاب دا لقمہ بن گئے. میرے پاک نبی نے فرمایا میرے امتیو میری اہل بیت بھی ایویں مثال جے، میری اہل بیت بھی ایویں جے جویں حضرت نوح علیہ السلام دی کشتی سی. کی مطلب؟ جے تساں انہاں نال لگ گئے، انہاں دے پیچھے ٹر پئے، انہاں نال محبت رکھ لئی تے پھر دنیا دی کوئی طاقت تھانوں ہلا نہیں سکتی. پھر ایتھے بھی نجات پا جاؤ گے، اگاں بھی نجات پا جاؤ گے. تے جے تساں میری اہل بیت دا راستہ نہ ملیا پھر ات بھی برباد ہو جاؤ گے، اگاں بھی برباد ہو جاؤ گے. دعا کر مولا تعالی اسانو اہل بیت دی کامل محبت دی دولت تو مالا مال فرماوے. وعدہ کیتا سی دو حدیثاں سناون دا اج جمعے تے، لیکن وقت کافی ہو گیا ہے. وہ دو حدیثاں انشاءاللہ العزیز اگلے جمعے تے زندگی نے وفا کیتی تے جناب نو سناواں گا. دعا کر مولا سونا اہل بیت اطہار دا صدقہ ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے. جنہ دوستاں نے لنگر چ حصہ پایا ہے، جڑے دوست تشریف لے آیا ہو مولا سب دی حاضری سب دی نظر و نیاز اپنی بارگاہ قبول فرما کے اجر عظیم عطا فرماوے. وما علینا الا البلاغ المبین. ایک شیر سلام دا پڑھنے. مصطفیٰ جان رحمت بلا خون سلام شمع بز میں ہدایت بلا خون سلام
اللہ خون خیر الرسل سے ہے جل کا خمیر خاندان نبوت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ یا الہی عزیز تو پھیلے آل رسول یہ سلام آج زانا ہو قبول اللہم صلی علی محمد وعلی آل محمد مبارک وسلم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم اغفر لنا وارحمنا وعافنا واهدنا وارزقنا یا رب العالمین سونے محبوب دا صدقہ اہل بیت اطہار دا صدقہ اساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما مولا جو اسا نافرمانیاں کر بیٹھے ہیں معافی عطا فرما آئندہ ہر قسم دی معصیت اور نافرمانی تو اپنی رحمت دی دائمی پناہ نجات عطا فرما یا رب العالمین اپنے سونے پاک محبوب دے پیچھے صحابہ دے پیچھے اہل بیت اطہار دے پیچھے اسانو صحیح طرح انہاں دا راستہ اختیار کرن دی توفیق عطا فرما مولا اساڈے دلاں نو اساڈے ذہناں نو صحابہ اور اہل بیت دی محبت دے نال روشن فرما منور فرما یا رب العالمین امت محمدیہ دی خیر فرما امت محمدیہ دی مدد فرما امت محمدیہ دی رحمت اور بخشش فرما یا رب العالمین اہل بیت اطہار دا صدقہ جو مسلمان بے اولاد نے مولا نیک صالح اولاد عطا فرما جو مریض نے کامل صحت عطا فرما یا رب العالمین جو پریشان حال نے مجبور نے مولا انہاں دے حالات دے اوتے اپنا خصوصی فضل فرما یا رب العالمین زندگی اسلام والی موت شہادت ایمان والی عطا فرما یا رب العالمین امام حسین سرکار والا دین شریعت دین نبی واسطے جذبہ عطا فرما مولا عمل دی توفیق عطا فرما عمل دی توفیق عطا فرما یزیدی کردار تو بچا مولا سانو صحیح مانے حسینی کردار دے مطابق چلن دی توفیق عطا فرما وصلی اللہ تعالی علی خیر خلق محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتہ